جان مدینے چ پیدا ہوئی. ادھر نبی کریم علیہ الصلوۃ والسلام دے ابا جی مکے چ پہ پل دے تے ادھر سیدہ آمینہ مدینہ شریف چ پل رہی ہیں. یاد رکھیو مدینہ میرے نبی دا خاندانی نان کا گھر ہے. حضور دے نان کے بھی مدینے، حضور دے ابو جی دے نان کے بھی مدینے، حضور دے دادا جی دے نان کے بھی مدینے. سید عالم صلی اللہ علیہ وسلم دی امی جان حضرت آمینہ دے کا بچپن دا واقعہ کی سیرت حلویہ چ لکھیا کہ آپ دے بچپن چ ایک مدینے عورت آندی ہے جدا نام ہے سودا بنت زہرا. نجومی عورت ہے، کاہنہ عورت ہے، بہت بڑی عالمہ تے فاضلہ عرب دی تے ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی ہے. کدے کدے مدینہ شریف آندی ہے تے لوگ اپنے بچے لے کے کتاروں چ کھڑے ہو جاندے نے، وہ ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی ہے. سیرت حلویہ چ لکھیا کہ سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہ بچپن دے اندر اپنی سہیلیاں نال مدینے دی گلی چ کھیل رہی ہوں. اچانک مدینے دی گلی چ شور مچیا، سودا بنت زہرا آئی ہے. لوگ اپنے بچے لے کے کتاراں وچ کھڑے ہو گئے. سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئیاں. کہڑے ویلے سیدہ آمینہ دی واری آئی، ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگوں اے بچی کون ہے؟ لوگوں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے. کہن لگی ہادہ النذیر او تلد النذیر. کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے، یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی. سیدہ آمینہ نو ویکھ کے بچپن چ لوگ کہندے سن آمینہ کسے نبی دی ماں بنے گی. جنوں اپنی امی نال پیارے نا او بولے سبحان اللہ. اسی سانو پرچیاں لے کے بھیجو، اسی سا ماں دی شان سناؤ. کیوں؟ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پیندی ہے. ہن میں اس ماں دا ذکر کرن لگا جدا نام لے لیے کملی والے دے کلیجے ٹھنڈ پی جاندی ہے. نوجوان ادھر سیدہ آمینہ جوان ہوگی، ادھر حضرت عبداللہ جوان ہو گئے. نبی پاک دے دادا جان فرماتے ہیں کہ رات میں کعبے دا طواف کر کے حتیم کعبہ چ لیٹ گیا. آپ فرماتے ہیں کہ سونا جب بابا میرے خواب وچ آیا تے کہنے لگا عبد المطلب جدو صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو لے کے مدینے وہب بن عبد مناف دے گھر چلا جا. او دی بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر دا رشتہ آمینہ نال طے کر کے آ. آپ فرماتے ہیں میں پوچھا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں 70,000 نبیاں دا دادا ابراہیم خلیل اللہ علیہ السلام، شیخ الانبیاء جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آئے. نبی پاک دے دادا جان صبح اٹھے، اپنے پتر عبداللہ نو نال لیا، مکے دے عمراء رؤساء قریش دے سردار نال لے تے ٹڑے ٹڑے مدینہ شریف آئے. آ کے پوچھیا اے وہب بن عبد مناف دا مکان کیڑا ہے؟ لوگاں دسیا. حضرت عبد المطلب ٹڑے ٹڑے آئے، آ کے دروازہ کھڑکایا. نبی کریم دے نانا جان حضرت وہب بن عبد مناف آئے. آپ نے دیکھیا مکے دے سردار آئے نے، کعبے دے متولی آئے نے، قریش دے سردار آئے نے، عرب دے سردار آئے نے. بڑی خدمت آبادو کی تھی، بڑی آؤ بھگت کی تھی. ادھی رات ویلے جدوں مکی تے مدنی کٹھے بہ گئے، نبی کریم دے نانا جی کہن لگے لجپالا کدھر آئے ہو؟ نبی کریم دے دادا جی نے فرمایا آ میرا پتر عبداللہ ہے، پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں. میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمینہ ہے ہی تہاڈی ہے. حضور دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں کری دے. لوگ نوجوان دا کردار پوچھ دینے، کاروبار پوچھ دینے، خاندان پوچھ دینے، پوچھیا بھی کچھ نہیں، بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے. حضور دے نانا جی کہن لگے لجپالا کیوں نہ رشتہ دیواں جیڑا بابا خواب وچ تینوں ملیا ہے، ہتھ دیاڑے گزرے ہو مینوں بھی ملیا. یار کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے تے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے. شاہ جی قبلہ میرے نبی دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیوں دا دادا ہے. جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ رشتہ لے کے آئے. روایات چاہتے ہیں کہ اتھے ہی بیٹھے وقت رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا. فیصلہ بعد والے ہو وہ جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمینہ ہوئے، براتی تے فرشتے ہی بن کے آئے ہوں بن گئے. 3 دن مکی مدینے رہے. 3 دن دے بعد قافلہ ٹریا تے مکے پہنچیا.
مکے آئے تے حضرت آمینہ فرما دیا میں مقدرہ تے ناز کراں کہ جس گھر وچوں آئیاں او بھی سرداراں دا گھر ہے تے جس گھر وچ آئیاں او تے کائنات دا اتنا معزز گھرانہ ہے کہ جنہ دی گلی چ لوگ گردن تے نگاہاں جھکا کے گزردے نے. کیوں؟ کوئی کسے دربار دا سجادہ نشین، کوئی کسے دربار دا سجادہ نشین، نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین. سید آمینہ اس گھر دلہن بن کے آئیاں. جدو حضرت عبداللہ نے پہلی مرتبہ دیکھیا تے آپ فرما دیا میں ویکھیا کہ اتنا سونا جوان اللہ نے میرے نصیبہ چ لکھیا سی. حضرت عبداللہ اتنے حسین سن کہ آپ فرما دے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا. پوچھنا اونج تے اونج کنج میں سونے؟ آپ نے فرمانا ایک تے ہاشمیاں اونج سونا، ایک متھے چ محمد دا نور چمکدا اونج سونا. اب ویکھ نبی پاک دی حال جب 15 صدیاں بعد محمد دے پتر ایڈے سونے نے، کملی والے دے امی ابو کڈے کو سونے ہون گے، میرے نبی دے ماں پہ کنے کو خوبصورت ہون گے. حضرت آمینہ فرما دیا میں مقدرہ تے ناز کرا کہ عبداللہ میرے حصے چ سن. تے حضرت عبداللہ فرما دے میں آمینہ نو ویکھیا تے مینوں خیال آیا عفت طہارت تے پاکیزگی دی تاجدار آمینہ اللہ نے میرے نصیباں چ رکھی سی. نوجوانوں شادی ہو گئی، دن تے رات خوشیاں، پر کاتب تقدیر نو کچھ ہور ہی منظور سی. نکاح نو 3 مہینے گزرے. حضور دے دادا جانے کے دن گھر آئے تے فرمایا عبداللہ تو میرے 10 پترا جو سب تو چھوٹا ہے، سب تو سونا ہے تے سب تو لاڈلا ہے تے پتر ہن شادی شدہ ہو تے کو کاروبار نہ کریے. سر جھکا کے عرض کی تھی سر تسلیم خام جو مزاج یار میں آئے. عرض کی تھی بابا میں حاضر ہوں، حکم ہو گئے. فرمایا بیٹا میرا تجارت دا قافلہ ملک شام وال جا رہے، میرا خیال ہے کہ اس مرتبہ قافلہ تسی لے کے جاؤ. حضرت عبداللہ رضی اللہ تعالی نبی پاک دے ابو جان تیار ہو گئے. حضرت آمینہ نو خبر ملی تے آپ رومن لگ پئیاں. حضرت عبداللہ تسلی دے کے فرمائے کہ آمینہ 1 مہینہ ملک شام جاندیاں لگ دے، 1 آوندیاں لگ دے، 1 مہینہ میں ملک شام ٹھہراں گا، 3 مہینے بعد ملاقات ہوے گی. حضرت آمینہ نے روندیاں حضرت عبداللہ نے ودا کیتا. نوجوانوں جدو قافلہ مکے تے ٹریا، حجاز مقدس دا یوسف حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالی عنہ، ایک یوسف ہے جڑا مصر دا یوسف ہے، وہ اپنے ابے دا لاڈلا، حجاز مقدس دا یوسف ہے، اے اپنے ابے دا لاڈلا. قافلہ ٹریا ملک شام وال جا رہے، رستے چ مدینہ شریف دی بستی آئی. حضرت عبداللہ نے نان کے بھی نہیں تو سسرال بھی نہیں، میں چند دن نان کے رک جاواں. آپ رک گئے. قافلہ ملک شام وال چلا گیا. جی میں ساڈے دور چ کرونا دی وبا پھیلی نا، کتاباں چ لکھیا کہ اس دور چ مدینہ طیبات دے قرب و جوار دے اندر ایک بخار دی وبا پھیلی، لوگاں نو بخار ہو رہا. حضرت عبداللہ رکے تے آپ نو بھی بخار ہو گیا. اس شدت دا بخار ہویا کہ چند دن بخار دی شدت دی وجہ تو حضرت عبداللہ مدینے فوت ہو گئے. 25 سال دی جوانی تے نکاح تو 3 مہینے بعد حضرت عبداللہ مدینے وصال کر گئے. نان کے تے سسرال والے مدینے قبر بنا دیتی. اج بھی نبی پاک دے ابو جان دی قبر مدینہ شریف ہے. نوجوانوں قبر بنا کے تے مکے پیغام بھیجا. جدو مکے پیغام پہنچیا تے مکے دیاں گلیاں چ کوہرام مچ گیا کہ حجاز دا یوسف چلا گیا. اور یار قرآن چ اللہ نے فرمایا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ، یوسف بچھڑے تے باپ یعقوب دیاں اکھاں رو رو کے نبینا ہو گئیاں. پتہ نہیں جدو اس یوسف دی خبر پہنچی ہوئے گی مکے کی حال ہویا ہوئے گا، نبی پاک دے دادا جی کیویں روئے ہون گے. اور سارے نو خیال ایک آ رہا ہے کہ آمینہ نو کون دسے گا، حضرت آمینہ نو کون دسے. حضور دے دادا جی روندے گھر آئے، آ کے سید آمینہ دے سر دے ہاتھ رکھ کے فرما بیٹی آمینہ صبر کری. سید آمینہ فرما دی مینوں انج لگے جویں میرا کلیجہ منہ آ رہا. عرض کر دیا بابا کھادا صبر کرا، بابا کھادا صبر کرا. آپ نے رو کے فرمایا بیٹی جدیاں اڈیکھاں کرنیوں نے ہونا کوئی نہیں. ساڈا عبداللہ دنیا تو ٹر گیا ہے. سیدہ آمینہ گھس کھا کے زمین تے ڈگ پئیاں. کنے بھی روندیاں رات بھی روندیاں نے. آوازاں دے کے کہندی عبداللہ کدھروں آ جاؤ، اجے تے میں رج کے ویکھیا ہی نہیں. کنے بھی روندیاں رات بھی روندیاں نے. میاں صاحب فرماندے نے ٹر گئے نے کہ دلدار دلا دے پتنوں چکے کہاراں اجڑی بستی نظری آوے. ایک کنڈ دیتی جدی آراں. سیدہ آمینہ دن بھی روندیاں رات بھی روندیاں نے. آوازاں دے کے کہندیاں عبداللہ کدھروں آ
جاؤ اجے تے میں رج کے ویکھے آئی نہیں نوجوانوں دن گزرنے لگے جا رہے رجب دے مہینے دی جمعے دی رات سیدہ آمینہ فرما دیاں روندیاں روندیاں میری اکھ لگ گئی ایک بڑا سونا جا بابا میرے خواب دے اندر آیا کہنے لگا بیٹی رویا نہ کر فرما دیاں بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگی رویا نہ کر میں تینوں مبارک دینا فرما دیاں وے بابا جدہ سوئی ٹر جائے انہوں کھاؤ دیا مبارکہ پیا دینا ہے بابا کہنے لگا بیٹی رونا ہو میں تینوں مبارک دینے آیا محمدی ماں بنن والی فرما دیا میں دامن پکڑ کے پوچھنی آوے بابا بابا تسی کون ہو فرمایا بیٹی پہچانے آ نہیں بے بابا میں نہیں پہچانے آ فرمایا بیٹی لوکی میں نو آدم آخرے سیدہ آمینہ فرما دیا بابا تے چلا گیا میں صبح اٹھ کے اپنے بیڑے جے پھر نہیں آؤ کیڑا پتھر میرے قدموں دے تھلے آندائے فرما دیا میں نو چپ دائی نہیں میں قدم رکھنی آ پتھر دگل کے موم بن جاندہ ہے فرما دیا خبریں پتھرانوں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آ سونا آلین دے پڑیاں پڑیاں پگل جانا بول کے کہنے لگا آمینہ اجے تے اسی پگلنے آ بڑے بڑے پگل جان گے ثم قصد قلوبکم من بعد ذالک فہی کالحجارۃ او اشد قسوا ایتے تے پتھر دل پگل جانے نے پتھر دل پگل جانے نے پتھرہ پگل کے دسیا کہ اسی اوس نبی دا استقبال کرن لگے ہیں جنہیں پتھرہ تو کلمے پڑھا لینے نے اللہ نے قرآن مجید جو فرما وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرُ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ اللہ فرمادا اساں داؤد تے فضل کیتا او لوہے نو ہاتھ لگاندے سن تے لوہا پگھل جاندا سی او یار جدے اوتے رب فضل کرے اوتے لوہے نو ہاتھ لگاوے تے لوہا پگھل جاوے تے اس ماں دے قدماں تھلے پتھر نہ پگھلن جدے چ رب دا سارا فضل پیا وسدا ہے جدے اندر فضل کبیر تے سب تو بڑا فضل فضلن کبیر آپ یا وسدا ہے پتھر پگھلے تے پتھر دسیا او آون والا ہے او آون والا ہے او آون والا ہے کیڑا پڑھیے بھائی رل کے سارے پتھر بھی آکھدے ہون گے او پتھراں تو کلمے بڑا جاندا ہے تے سکی آنکھ جوراں اگا جاندا پڑھن لگا جڑا گھروں دس کے ہے میں نبی پاک دے ملاد تے چلے او بندہ ہاتھ کھڑا کرے بھائی جدا دل کردا میں قیامت نو اٹھاں تے میرا نام نبی پاک دے نام تے خانہ چ لکھیا ہوئے ہاتھ ایتھے رکھو جھکایو نہ ویکھو کنے نہیں بڑا کھڑا کیتا جڑا حضور دے لنگر تے پادا ہے جڑا کمائی تے پادا چپ رہے جڑا جنوں لگدا میرا لنگر مدینے ہوندا او انج ہاتھ کھڑے کرے دونوں ہاتھ ان سارے ایتھے لہرا کے پڑھو او پتھراں تو کلمے بڑا جاندا ہے تے سکی آنکھ جوراں اگا جاندا ہے او ڈبے بیڑے ترا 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 جاندا ہے تے گونگے آنکھ گلاں کرا جاندا ہے او گونگے آنکھ گلاں کرا جاندا ہے او پتھراں تو کلمے بڑا جاندا ہے اس کی آنکھ جوراں اگا جاندا پتھر پگھل رہے سیدہ آمینہ فرما دیا میں پہاڑاں کو گزرنی تے آواز آ دی السلام علیکی یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی تو انو سلام ہوئے میں سچی دسو وہ جڑا نبی دی ماں دا عدب نہ کرے او دنالو تو جانور تے پہاڑ تے پتھر ہی چنگے جانور رستہ بنا کے کہنے ہٹ جاؤ محمد دی امی پہ یاد دیجئے سیدہ آمینہ فرما دیا ایک سفید رنگ دا پرندہ آن دے وہ آ کے سارا دن میرے سینے دے سامنے اڑ دے فرما دیا دے نال پرندیاں دی ڈارے شامل او میرے گھر دا طواف کر دے تے غائب ہو جاندے
دے اگلے دن پھر آ جاندے علماء فرماتے نے پرندے نہیں سن اصل جو خدا دی رحمت دے فرشتے سن یار مینوں سچی دسو یوسف علیہ السلام نو ویراں نے کھوہ چ سٹیا 3 دن یوسف علیہ السلام کنویں چ رہے امام غزالی فرماتے نے کہ 3 دن یوسف کنویں چ رہے تے 3 دن فرشتے کنویں دا طواف کرن آوندے رہے او جڑے کنویں چ یوسف ہوے فرشتے او دا طواف کردے نے تے جڑی امی وچ کملی والا وسدا ہوے فرشتے پھر اس ماں دا بھی تے طواف کرن آوندے ہون گے نا اس ماں دا طواف فرشتے کرن آ رہے جس ماں دے شکم وچ کملی والا پیا وسدا ہے تے کیوں پرندے ویکھن آندے نے ہون تے دور جدید آ گیا نا تے پچھلے زمانے چ سفید داڑیاں والے بزرگاں نوں پوچھو جدوں قافلے رات نو سفر کردے سن نا تو او آسمان وال ویکھدے سن کہ کدے چن چڑھ جائے تے رستہ روشن ہو جائے تے اسی منزل تے پہنچ جائیے پتہ لگیا جدو اندھیرا ہو جائے تو لوگ چن وال ویکھدے سن چانن ہو جائے جدو کائنات چ کفر دا اندھیرا چھایا نا جی میں بھی کر دینا جی جدو کون آندے والی صلی اللہ علیہ وسلم دے آمد تو پہلے کفر دا اندھیرا چھایا تے پھر فرشتے پرندے بن کے سیدہ آمینہ نو ویکھن آندے نے ویکھی کدوں آمینہ دا چن چڑھنا ہے کدوں چن چڑھنا ہے کدوں چن چڑھنا ہے اجازت ہوے تے اس عتیق دا رنگ حضرت پیر بہادر دے قلم تے پیش کراں چلو تسی نہیں بولے پھر کدے کر لواں گے انشاءاللہ تھوڑا ہور رولا بولو تانوں کدھر نظر ہی نہ لگ جائے ہنے لنگر وڈیا جانا تے پھر اپنا رولا ویکھیا جی تے سیانے کہندے نے جدا کھائیے خدا کہیے نبی پاک دے لنگر تے پلن والا اونچا بولے سبحان اللہ عارفاں دے سلطان نے فرمایا چڑھ وے چنا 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 چڑھ وے چنا میں کر رسنائی تارے ذکر کریں دے تیرا جتھے چن ساڈاں چڑھ داؤں اٹھ قدر نہیں کچھ تیرا تیرے چن روزی چڑھ دے سانو سجنا باج ہنیرا جدے پیچھے میں جنم گوایا او یار ملے ایک پھیرا سیدہ آمینہ فرما دیاں 12 ربیع الاول دی رات آئی سوموار دا دیہڑا آیا ہوں فرما دیاں رات پہ جاندی ہے دن پہ آیا ہوں گائے مینوں انج لگیا جی میں پتر دیاں دا ویلا ہو گیا رو کے کہن لگیاں یا اللہ دنیا دی عام عورت بھی ہوے بچے دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندا ہے عرض کر دیاں یا اللہ تیرے محبوب دی ماں میری خدمت لی کوئی نہیں فرما دیاں میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی 4 اونچے لمبے قدیاں عورتاں اندر آ گئیاں نہ پوچھنیاں نہیں کون سارے تو وڈیری کہن لگی میں نہ روئی نہ میں آدم دی بیوی حوا آئی ہاں دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ہاں تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ہاں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ہاں میں پوچھنیاں نے کدھر آیا کہن لگیاں مقدرہ تے ناز کرنیاں ہاں محمدیاں دائیاں بن کے آیا حضرت سخیدہ میرا لال پاک بہاول شیر کلندر سبحان اللہ سبحان اللہ واجب ماشاءاللہ حافظ جی ماشاءاللہ ماشاءاللہ واجب بسم اللہ گرامی قدر سید آمینہ فرما دیاں 4 عورتیں میرے ارد گرد بیٹھ گئی اس ماں دے پختوں نو سلام کریو جڑی ماں دی خدمت لی نبیاں دیاں ماواں آ جان سید آمینہ فرما دیاں 4 عورتیں میرے ارد گرد بیٹھیاں تے خارج منی نور فرما دیاں پھر میں نور نو جنم دیتا
غلام محمد آباد آنے والے ہو، فیصل آباد تشریف لے کے آنے والے ہو، جنہیں بھیجیا وہ کہندا قد جاءکم من اللہ نور، جیڑا آیا وہ کہندا اول ما خلق اللہ نوری، تے جنہیں جنم دیتا وہ کہندی خرج منی نور، پتہ لگیا موقع دے سارے گواہی پہ کہندے نے نور ہے، جیڑا نبی نو نور نہ منے اودے چہرے تے نور نہیں آ سکدا۔ سیدہ آمینہ فرما دیا پھر اتنا نور چمکیا، اتنا نور چمکیا، بیٹھی میں مکے میں چاں تے میں نے ملک شام دے محال نظری آ رہے، ایسا نور چمکیا۔ آپ فرما دیا پھر میں ویکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا، اے دور دنیا تو اندھیرا ہو گیا، دور دنیا تو اندھیرا ہو گیا، آ گیا سونا سویرا۔ ایک باری آنکھ بند کر کے نا، ایک باری میرے کہتے آنکھ بند کر کے اپنے اپنے اندر جھاتی مارو، جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے مینوں سچی دسیو میری ملت دیو نوجوانوں، آ جڑا تہاڈے تے میرے اندر ایمان دا سویرا ہے اے کملی والے دا نہیں تے ہور کدا ہے؟ جیڑے اندر نبی پاک دا سویرا وہ ہاتھ کھڑا کرے تے میرے نال رل کے نبی دا میلاد پڑھے۔ بھائی سٹیج والے تسی بھی، کیونکہ محبوب سارے دا سانجا یہ بھائی سارے مل کے پڑھیے، آ گیا سونا سویرا ہو گیا، آ گیا سونا سویرا ہو گیا، اے سویرا ہو گیا، آ گیا سونا سویرا ہو گیا، قد جاءکم من اللہ نور، آ گیا سونا سویرا۔ انج نہیں بھائی ہاتھ چکے سارے لڑا کے جھنڈے بنا کے آنکھو، آ گیا سونا سویرا۔ گل صاحب جے کو صبح پوچھے راتی ایڈا بڑا میلاد کیوں منایا، اے مشائخ نو کیوں بلایا، سیاستدان بلائے، علماء بلائے، ایڈی عوام نو کیوں بلایا، کوئی جواب نہیں دینا، بس کہنا ہے ساڈا آ گیا سونا سویرا ہو گیا، اے سویرا ہو گیا، کیا آ گیا سونا سویرا ہو گیا، یخرجہم من الظلمات الی النور، آ گیا سونا سویرا ہو گیا، واللہ متم نورہ، آ گیا سونا سویرا ہو گیا، وسراج منیرا، آ گیا سونا سویرا ہو گیا، وما ارسلناک الا رحمت للعالمین، آ گیا سونا سویرا ہو گیا، جبریل نے کعبے تے جھنڈا لگا کے رکھیا، آ گیا سونا سویرا ہو گیا، مشرق دے جانور مغرب دے جانوران، مغرب دے جانور مشرق دے جانوران کہندے نے تینوں مبارک آوے، کیونکہ آ گیا سونا سویرا ہو گیا، آ گیا سونا سویرا ہو گیا، کئی آ گیا سونا سویرا ہو گیا۔ سرکار کی آمد، سرکار کی آمد، دلدار کی آمد، مدنی کی آمد، میٹھے کی آمد، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ۔ آ گیا سونا سویرا ہو گیا، یقین کریا جائے ایسا سویرا ہویا، ایسا سویرا ہویا، ان کفر لکھ کوشاں کرے سونا ایسا سویرا کر گئے، اندر تے باہر سویرا ساری کائنات ہو گیا۔ نوجوانوں
مینوں کان چ آکھیا جا رہا غوث پاک رضی اللہ تعالی عنہ دی بھی ایک گل سنایا جی کہ اولاد غوث پاک تشریف فرما نے میں غوث پاک رضی اللہ تعالی 11ویں اچھا جڑا 11ویں کھاندا ہے او بولے والا سبحان اللہ اور اونچا بولو آخر تے میں انشاءاللہ غوث پاک رضی اللہ تعالی دے حوالے نال ایک بات سنا کے پھر میں اجازت چاہواں بس ایک گل اما حلیمہ دی سن لو کیونکہ اما حلیمہ دی گل نہ کریے تے میلاد دی محفل مکمل نہیں ہوندی کون سی کیویں آئی کیویں گئی یہ تے بڑی تفصیل تے داستان ہے نا بڑی لمبی بس ایک ہی گل سن لو اما حلیمہ جدو حضور نو گھر لے کے گئیاں نا تے او جڑیاں عورتاں مکے تو بچے لے کے آئیاں سن اما حلیمہ دے نال میں الحمدللہ ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کر کے آنا میں اتھے جا کے تے دوستاں نو کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو انہاں ہواواں چ میرے نبی دے ساماں دی خوشبو ہے اما حلیمہ دے گھر دے قریب ایک کنواں سی اج تو 3-4 سال پہلے موجود سی ہن انہاں نے مٹا دیتا معاذاللہ ساری عورتیں کٹھیاں ہو کے اما حلیمہ کو لاگیاں تے کہنے لگیاں اج دے سڈے بچے نے اسی مکے تو لے کے آئیاں یہ بچے پیشاب کردے نے کپڑے پوتڑے بستر خراب ہوندے نے اسی کٹھیاں ہو کے تے روزانہ کپڑے دھون کنویں تے جانیاں نالے دکھاں سکھاں دیاں کر لینیاں نالے کپڑے دھو لینیاں تے حلیمہ تو کدے نہیں آئی اما حلیمہ فرما دیاں مینوں کدے لوڑ ہی نہیں پئی مینوں کدے لوڑ ہی نہیں پئی ایک بول کے کہنے لگی حلیمہ تیرا بھی مکی ساڈے بھی مکی تیرا بھی عربی ساڈے بھی عربی اما حلیمہ فرمان لگیاں نہیں تواڈے بھی مکی میرا بھی مکی ہے تواڈے بھی عربی میرا بھی عربی ہے پر تواڈے میرے ورگے نہیں میرا تواڈے ورگا نہیں کہن لگیاں حلیمہ فرق کی ہے فرمایا نہیں تواڈے پاک کپڑے پلید کر دیندے نے میرا محمد پلیتاں نوں وی پاک کر دیندا کی ہم دیا شانہ لے کے آیا اس سینے چ دل پاک کر دیندا ہے گرامی قدر حضرات واہ واہ نہیں حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے ایک یکتا تیری گودی وچ گوہر پایا جانا ہے نوجوانوں آؤ آخر تے غوث پاک یعنی رسول اللہ دی اولاد دی ایک گل سن لو کہ میں اجازت چاہواں غوث پاک قندیل نورانی غوث سمدانی حضرت شیخ عبد القادر گیلانی جیلانی الحسنی والحسینی پیران دے پیر تے 11ویں والی سرکار ہر پیر دا عرس سال بعد منایا جاندا ہے ایک میرا پیر ہے جنی 11ویں ہر جمعرات ہی منائی جاندی ہے پیران دے عرس مرید مناندے نے غوث دی 11ویں پیر مناندے نے کیونکہ پیران دا فیض مریداں نوں ملدا ہے اور غوث پاک دا فیض پیران نوں بھی ملدا ہے تے مریداں نوں بھی ملدا ہے یاد رکھیو غوث پاک دی اولاد پاک دی زیارت کرن والےو پیر ہونا بڑا ضروری ہے جدا مرشد کوئی نہ ہوئے صوفیاء فرما دینے دا مرشد تے او دا رہبر تے رہنما شیطان ہو گئے شیطان انہوں جدر دل کرے لے کے چلا جائے اسا اپنے مال تے اپنے گھر دا پہرے دار رکھیا نا کہ اسی سو جائیے تو ساڑے مال دی رکھی کرے ایک ایمان دا بھی پہرے دار رکھو تاکہ وہ ایمان دی پہرے داری کرے مرشد ایمان دا پہرے دار ہو گئے اپنے اپنے ایمان دا بھی کو پہرے دار رکھو گرامی قدر حضرات غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ایک دن وضو کر رہے اثر دی نماز دا ویلا تے مرید لوٹے چ پانی لے کے وضو کرا رہا اچانک غوث پاک نے اس طرح پانی دے چلو چ لے کے نا تے فضا چ سٹیا تے چیخ ماری پھر پانی چلو چ لے کے فضا چ سٹیا چیخ ماری پھر پانی لے کے چلو ہوا چ سٹیا پھر چیخ ماری تے چوتھی مرتبہ آپ نے اپنے پاؤں دیاں کھڑاواں اپنی جُتی مبارک نال لینے پاک اتار کے او ہوا چ سٹی او جڑا مرید وضو کرا رہا سی نا اونے ویکھیا کہ غوث پاک دی جُتیاں جاندیاں تے نظر آئیاں مگر آوندیاں نظر نہیں آئیاں 1-2-3 دن گزر گئے وہ مرید بڑا پریشان کہ میرے پیراں دیاں جُتیاں گئیاں کتھے 3 دن دے بعد غوث پاک نے اسے مرید نو بلا کے فرمایا کہ دجال بغداد دے باہر دریائے دجلہ دے کنارے ایک کشتی آئی اس کشتی چ ایک قافلہ آیا انہوں نے جا کے میرا سلام آکھیں تے انہوں نے کہا مینوں غوث پاک 11ویں والے بابے نے بھیجے وہ مرید گیا تے جا کے کہنے لگا مینوں غوث پاک نے بھیجے انہوں نے بڑی خدمت تواضع کی تھی بڑے تحفے نذرانے دیتے تے نال غوث پاک دیاں جُتیاں بھی دیتی مرید حیران رہ گیا کہ غوث پاک دیاں جُتیاں تے اپنی حفاظت سٹیاں تے انہاں کول کیویں آئیاں انہوں خیال آیا بابا جی کول تے نہیں پوچھیا جانا تے انہاں نے پوچھ لواں انہیں قافلے دے سردار نو پوچھا کہ میرے پیراں دیاں جُتیاں مبارک تہاڈے کول کیویں آئیاں قافلے دا سردار کہنے لگا جو 3 دن پہلے اسی تے جنگل چ گزرے ساں اچانک ایک چوراں دے تے ڈاکواں دے قافلے نے حملہ کر دیتا او ڈاکو ساڈا سامان لٹ کے لئی جا رہے کہندا مینوں اچانک 11ویں والا بابا یاد آ گیا میں جنگل چ کھلو کے بغداد وال چہرہ کر لیا چہرہ بغداد وال کر کے کہن لگے سن فریاد پیران دیا پیران
ہن تسی بھی سارے ہاتھ کھڑا کر کے آکھو سن فریاد پیراں دیا پیراں اے سن فریاد پیراں دیا پیراں اے سن فریاد پیراں دیا پیراں میں آنکھ سناواں تیرے جیا مینوں ہور نہ کوئی پر میرے جیاں لکھ بھول نہ کاغذ اے بدیاں والے اے در تو تھکنا میں وچ اے گناہ نہ ہون دے دسو تسی بخشیں دے کے لگا میں آواز مری وہ سے پاک تے نہیں ہے آپ دیاں چکیاں آ گئی ہوں آگے ڈاکوان دے سرہ جب پٹاخ بج دیاں ڈاکو سامان سٹ کے دوڑ گئے ڈاکوان دے سردار بڑھ کے کہنے لگا قافلے والے آؤ لگتا تو آنے پیچھے کوئی جھونڈا ہے نوجوانوں پتہ چل گیا لوگ ہی کہندے ہیں تو آنے بلی کم نہیں ہوتے تو بلیاں دی گل کرنا ہے ساڑھے بلیاں دیاں تے چکیاں کمیں آ جاندیاں بلیاں تے پیراں دیاں چکیاں کم آ جاندیاں یاد رکھیو سر دا کو سائیں ہوئے نا تے جوندہ ہوئے تے کم آئی جاندہ ہے سائیں بچان آئی جاندے نے اے تے میں گفتگو کرا میں نو بڑا وقت درکار ہے اللہ تعالیٰ شیخ کامل دا سایہ سا لو جی کہندے نے ایک گل ماں دی شان دی سنا دیو ویسے تے میں نبی پاک دی امی دی شان سنائی او دے وچ سارے دی ماما دے ذکر ہو گیا مگر آؤ میں ماں دے تذکرہ تھوڑا جا کر دے ماں میرے کو چند دن پہلے ایک بڑے وڈیرے جو بابا جی بیٹھے میں پوچھا میری عادت ہے کہ میں بزرگاں کو زندگی دے تجربے سیکھنا میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری بابا جی مینوں کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر ساں تے میری دکھاں چ گزر گئی تے غربت چ گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے رب نے کوٹھیاں بھی دے دیتیاں تے کاراں بھی دے دیتیاں میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہو گئی کہنے لگے نہیں آسی صاحب اللہ نے سارے دکھ ہی بلا دیتے نے ساری غربت بھول گئی رب دے بڑے کرم ہو گئے نے بڑا فضل ہے میں دیکھا تے بابا جی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں تے بابا جی رو کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھاں تے دل کردا کدے ہن ماں ہوئے نا کدے ماں ہوئے نا کدے غور کیتا جائے جدو عید دا دن آندا تے سارا زمانہ نویں کپڑے پا کے خوشیاں مناتا ہوندا تے جنہاں دیاں ماما ٹر گئیاں نا عید والے دن قبرستان جا کے ماما دی قبراں تے بیٹھ کے روندے ہوندے انہاں نوں عید بھی خوشیاں نہیں دیندی جنہاں دیاں ماما ٹر جاندیاں اپنی ماما کول چند گھڑیاں بیٹھیا کرو اپنے باپ کول بیٹھیا کرو نہیں تے کئیاں نوں ماپیاں نوں ملن واسطے قبرستان جہاں پیندا تینوں کدھرے ماپیاں نوں ملن دی قبرستان نہ جانا پوے اج تیرے ویڑے چ وسدے نے تے انہاں دے کول کھڑی دو کھڑی بیٹھیا کر ماں دی قدر پوچھنی کو میرے نبی کولوں پوچھے کونین دیوالی نے کدھر عشاء دی نماز پڑھائی تے میرے نبی صحابہ والوں انور کیتا تے اکھیں چ اتھرواں دی کتاب یہ آنسو پہ گردے نے جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ جے کسی غم تے تکلیف دیتی ہے سانو دسو کملی والے اسی پتر تواڈیاں زلفاں دے کڈنا تو باہر دئیے میرے آقا نے فرمایا صحابہ میں کوئی غم نہیں عرض کی تھی سونا روندے کیوں ہو فرمایا میں امی یاد پی ہوں تھی فرمایا صحابہ جو میرا دل کر دو حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئے میں اتھے شادی نماز پڑھ دو اچانک میری ماں دی آواز آوے پتر محمد میری گل سن جا فرمایا میرا دل کردا کدے امی بلاوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں ماں دی قدر کچھ نہیں تے ماں دی گل تھی تے ماں دی آواز دی قدر کچھ نہیں کو میرے نبی کو پوچھے
عارف کری رحمت اللہ علیہ فرماتے ہیں ماما بولے ماما دیکھ لے فریاد لے جانتے پر مویاں ماما والے رو رو اپنے چھپ کر جان دے اے مویاں ماما والے رو رو اپنے چھپ کر جان دے ایک دن ابو جہل میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ سرکار روندیا روندیا کعبے دے اندر آ گئے سارا دن میرے نبی کعبے ول ویکھ کے روندے رہے شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرماتے رونی کیوں ہے کہن لگی کعبے کولوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنیا ابو جہل نے مارے ہیں نوکرانی نالے ٹردی جا رہی کہن لگی کدی اج دا باپ زندہ آندا ہو لوکی انہوں یتیم سمجھ کے نہ مار دے اج کدی او دی بھی ماں زندہ آندی انج کلیاں ٹکراں چ بیٹھ کے نہ روندا ہو چاچے دا خون کھلیا ہو جا کے ابو جہل دے سر تے کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے سونے نو پھڑ کے سینے لا لیا کہن لگے کملی والے آ چھپ کر جاؤ میں تیرا چاچا تیرا بدلہ لے آیا ہوں میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں سارا دن کلیاں بہتے روندا رہا کسے چپ بھی نہیں کرایا آج کدے میرا باپ زندہ ہو لیکن مینوں یتیم سمجھ کے نہ مار دے آج کدے ماں آمنہ زندہ ہوندی مینوں نکراں چ بیٹھ کے نہ رون دیندی پر میں کی کراں آج ابو بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں اے مویاں ماما والے رو رو اپنے چپ کر جان دے مویاں ماما والے رو رو اپنی چپ کر جان ماما والے ہو ٹر جاون تے قدراں آ جاندیاں نے انہاں دے زندہ ہوندے نے اللہ نے نشا فرمایا اللہ شکر دے قرآن موافق وانزلنا الیکم نورا مبینا اللہ کی جان نے فرمایا لوگوں میرا کعبہ میرے بڑی شان کوئی نہیں اب کی دیا یا دلیل دیے فنا دلیل بن کے میرا کملی والا آیا اج کی دیا یا کملی والا دلیل کو بن گیا فرمایا آؤ میرا یار دیکھ لو میرا ماہی میں جمنا پہ جائے گا مصطفیٰ ورگا کوئی نہیں خدا ورگا کون سجنا اللہ نے فرمایا میرا قول لا الہ الا اللہ فرمایا میرے ورگا معبود کوئی نہیں اج کی دیا یا لوگ پتھرا دے خدا بنا لے لوگ چند سورے ستارے کو معبود بنا لیا اج کی دیا یا لوگ اپنے ورگے انساناں دی پوجا کر لئی اج کی دیا یا کدے سامنے آؤ اسی دیر کے دسیے تیرے ورگا کوئی نہیں اللہ نے رضا فرمایا لا تدری کو اللہ بشار فرمایا میری صورت ہی کوئی نہیں مینوں کوئی آکھ دے خریشہ چلی اج کی دیا یقینے پتہ لگے تیرے ورگا معبود کوئی نہیں فرمایا میری تے صورت کوئی نہیں ایک تصویر جدی بنا کے بھیج دینا دیکھی اونوں جایا جے منی مینوں جایا جے اللہ نے میرا اپنا یار بنا کے بھیجیا بھلا کبھی والے لوگاں مینوں دیکھنا سامنے سے رو کر دے گا کر کے جلاواں گے صرف میں تینوں دے دیواں گا قسم اپنی رکھ دیواں گا اکھ تینوں دے دیواں گا دیکھنا اپنا رکھ دیواں گا لب تینوں دے دیواں گا بولی اپنی رکھ دیواں گا کن تینوں دے دیواں گا سننا اپنا رکھ دیواں گا ہاتھ تینوں دے دیواں گا پکڑ اپنی رکھ دیواں گا قدم تینوں دے دیواں گا پور اپنی رکھ دیواں گا سونے مکری مکا دیواں سورت تینوں دے
جلوہ اپنا رکھ دیواں جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ. بھئی دلیل مضبوط ہوئے دعویٰ مضبوط ہو جاتے. اللہ نے اپنے یار برہان من ربکم فرما تو رب دی دلیل سونے لوگ دیکھن گے تینوں تے منن گے مینوں. عیسیٰ پھر اللہ نے ایڈا ہی سونا بنا کے بھیج دیتا, ایڈا ہی سونا بنا کے بھیج دیتا کہ لوگ دیکھ دے مصطفیٰ نو رہے تے من دے خدا نو رہے. کہ اجازت ہوئے تیرا ترجمہ میں پیر باہو کو کروا کے دیواں نہیں بولے نہیں کروا میں دینا. تھوڑا جا حولا بولو, بار آواز نہیں جانی چاہیے. ہاتھ بالکل نہیں چکنا مت کہ کوئی شہید نہ ہو جائے. کہتے ہیں جیدہ کھائیے خدا کھائیے جیدی امی نے دسیا نا کہ پترا تو پلیا ہی مصطفیٰ دے لگا کہ سننی ماں دا پتر بولے سبحان اللہ. فرشتے چھوکے چھوکے ایک دوسرے کو کہنا آ نبی دا ملاد پہ ہوگا تو سنی سبحان اللہ. پھر آخر میں عارفان سلطان نے فرمایا گرامی قدر حضرات گرامی قدر حضرات اللہ نے فرما برہان من ربکم فرما سونیا تو رب دی ذات دی صفات دی دلیل بن کے آئے. میری بھائی دینا جوانوں اللہ نے کتنے یار نو سونا بنا کے بھیج دیتا. لوگ دیکھ دے مصطفیٰ نو رہے تے مان دے خدا نو رہے. توجہ ہے بھی مہمانہ نے گرامی تشریف لے کے آئے نا سارے کو خوش آمدید کہنا. گرامی قدر کون ہے دیوانی صلی اللہ علیہ وسلم ایک دن طواف کعبہ کرتے 10,000 صحابہ نبی کریم کا طواف کرتے. کافرہ دے کنوں جوان جیدہ نام فضالہ بن عمیر انہوں خیال آیا کہ اگر رش بڑے جو ہوگے نا کہ مات اللہ محمد نے قتل نہ کر دے ماں اتنے رش پتہ نہیں چلنا کہ کیوں نے مارے دے. نوجوانوں خنجر لے کے جب نبی کریم علیہ السلام کے قریب آیا نا کہ حضور کے خنجر کا بار کرنے لگا تو میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی. تو جدے چہرے تے پہ گئی میرے نبی دی نگاہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ. ہم آنے والی معزز دوست احباب جناب محترم عزت مآب کسی طرز کے محتاج نہیں چودھری ظفر اقبال ناگرہ صاحب ماشاءاللہ تشریف لے گئے. آپ انہوں جناب محترم سعید فراق صاحب کی طرفوں گل صاحب کی طرفوں تمام برادران کی طرفوں خوش آمدید ویلکم جی آئے صاحب بسم اللہ. آج یہ محفل مبارکہ دے مہمان گرامی جناب ظفر اقبال ناگرہ صاحب کی تشریف لے گئے. آپ انہوں خوش آمدید کہنا. ہوں بھائی توجہ ہے سارے دی میرے بھائی ایک باری ناگرہ صاحب نے سبحان اللہ بول کے وکھاؤ والا دوسری کی میں سبحان اللہ بیا کرتے سو اے دوسرا رونگ بارے اس اونچا پہ بول دے سو اور اونچا بولو سبحان اللہ. یار زور لگا کے بولو سبحان اللہ. میں عرض کر رہا شاہ کے نوجوان کافر اللہ جی کا نام فضالہ بن عمیر انہوں خیال ہے میں محمد کو قتل کر دیواں. خنجر لے کے نبی پاک دے قریب آیا نا شاہ جی قبلہ او دی نگاہ نبی دے تے نبی دی نگاہ او دے چہرے تے پہ گئی. جی دے چہرے تے پہ گئی میرے نبی دی نگاہ
آنکھ میں جو پا کے تکے آنسو میرے دل دے کر گیا 100 ٹکڑے. ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں. وہ میں اکھ دا کی خمار رکھ کراں ایڈیاں سونیاں یار دی اکھیاں نے. لو بھائی فیصلہ آباد والے میری ساری تقریر ایک پاسے تو میرا ہاتھ جملہ ایک پاسے. ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں بھر کے سرائیاں رکھیاں نے. میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ تے جے چہرے تے پہ جے نبی دی نگاہ. ایک دن نا مکہ المکرمہ دی نگری دی حضور ادھر آ رہے تھے ادھر ابو جہل دا پتر اکرمہ جا رہا. اچانک اکرمہ دی بھی نگاہ اٹھی تے حضور دی نگاہ اٹھی تے اکھاں ہوئیاں نا چار تے اکرمہ دا دل تے او گیا. فوج دے گلیاں وچ تے کہندا لوگو ہٹ جاؤ. لوگ کہندے کیوں دوڑنا ہے؟ کہنے لگا ابا جاندی والی کہہ گیا قیاسی کو جب مرو مر جائیں پر تیرے تے کدھر محمد دی نگاہ نہ پہ جائے. اور اج میرے تے محمد دی نگاہ پہ گئی ہے. نوجوان اکرمہ ٹریا ٹریا گیا اپنے ابو دے سامنے آیا اپنے ابو دے قدم پھڑ کے کہنے لگا میرے رب مینوں بچا اج میرے تے محمد دی نگاہ پہ گئی ہے. کبھی والے بنا سن جب زمین تے دی ابو تے ٹکڑے ہو گئے. ایک نیچے آواز آئی انہوں تینوں کون بچاوے تیرے تے محمد دی نگاہ پہ گئی ہے. ٹریا ٹریا فریاد کنارے آیا کہ فریاد مڑ کے دیکھ کے کہنے لگا محمد نہ مر جاواں کہ تیرا کلمہ نہیں پڑھا جائے. انہیں دریا وچ چھلانگ لگائی. دریا دی لہراں چکے باہر سٹیا. انہیں دوسری باری چھلانگ لگائی. دریا دی لہراں چکے باہر سٹیا. انہیں تیسری باری چھلانگ لگائی. دریا دی لہراں چکے باہر سٹیا. دریا بل میں کے کہنے لگا میں مرتا کیوں نہیں لہراں سے ماں بھائی تینوں کون مارے تیرے تے محمد دی نگاہ پہ گئی ہے. محمد دی نگاہ پہ گئے وہ مر گئی نہیں قبراں چ بھی جیون ہی رہندے. مردے جنہاں تے نگاہ محمد دی پہ جاوے وہ نہیں مردے. او جڑا شاہ مقیم جا کے دیکھ لو, سورہ شریف جا کے دیکھ لو, داتا صاحب جا کے دیکھ لو, بابا فرید جا کے دیکھ لو, او کوئی مردے میں نگاہ محمد دی پہ جائے. لا یموتون ولکن ینتقلون من دار الفناء الى دار البقاء. کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے. کون کہتا ہے کہ مومن مر گئے. نوجوانوں مصر فضالہ بن عمیر دے چہرے تے میرے نبی دی نگاہ پہ گئی. وہ کا خنجر گر گیا کہ جسم کپ کپا رہا تے نبی کریم مسکرا کے فرمان لگے فضالہ پتر کدھر. کہنے لگا جی میں تے اللہ دا پیار کرتا سا. مسکرا کے میرے کریم آقا نے فرمایا میں نبی ہاں تے نبی نے جھوٹ نہیں بولی دا. نبی ہوندا ہی ہوے جڑا بیٹھا فرش ہوے تے گل عرش تو پار دی سنا دے ہوئے. اتنا فرما کے نبی کریم نے اپنا ید اللہ والا ہاتھ فضالہ دے سینے تے رکھیا. نوجوانوں جو سینے تے رکھے میرا نبی ہاتھ او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے کوئی کافر جیڑا واقعہ آکھے کالند والی نے سینے تے آکھے کہ فضالہ کے دین لگی آ جویں کفر لکھا جا رہا ایمان مرتا جا رہا. قدم پھڑ کے کہنے لگا سونیا مینوں کلمہ پڑھا. میرے نبی نے کلمہ پڑھایا. فضالہ کلمہ پڑھ کے کعبے سے نکلی آؤ. کعبے کے سامنے گلی ہے. اس گلی میں کی عورت کا مکان ہے. فضالہ اس عورت کا دیوانہ ہے. سارا دن انہوں نے کلمہ سے گلی میں چکر لگا جائے. آج کلمہ پڑھ کے نکلی سامنے میں عورت بھی آ رہی. فضالہ کی نگاہ عورت کے چہرے پہ گئی. فضالہ اپنی نگاہ میں جھکا کے گزر گئے. عورت کہنے لگی میں فضالہ آگے دیکھنے کو پس کریا ہے اج ویکھ لئی نہیں. نگاہ میں جھکا کے فرمان لگے بی بی کہاں جا تینوں کی دیکھا میں محمد لے آیا. تکبیر نعرہ رسالت حضرت سید امیر پاک بہاول اللہ نے بنا کے ایڈا سونا بھیجیا جڑے ویکھ دے مصطفیٰ نوں نے او من دے خدا نوں نے او نہیں پھر کسی ہور نوں ویکھ دے جڑے مصطفیٰ دا چہرہ انور ویکھ لین. میرا دل کردا ہے ترجمہ میں حضرت میاں محمد بشر رحمۃ اللہ علیہ کو کروا کے دیواں. سنی ماں دا پتر بولو سبحان اللہ. جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی چوک سہارا کرا کے دو دا جگا کے ہلا کے بولو سبحان اللہ. یا اللہ جڑا اس کو کچھ بولے اپنی امی نو امی جی کہہ کے بلاوے کہ ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے. آہوی میں تو پتہ جانا نا کیڑا بلاندا. یا اللہ ہن جڑا اس کو کچھ بولے 5 وقت دا بعد نماز ہو جاوے.
یا اللہ جڑا اس اونچا بولے اج اپنے تے اپنے والدین دے صغیرہ کبیرہ گناہ معاف کرا کے لے جاؤ. میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں کال کھنڈل کال کھنڈل زلف مہینے کال جھلے ان کیڑا دل برادران